اہلیان علاقہ، عوام اہل سنت، بہترین امت، حاضرین خلقت، پردیدار ماواں بیٹیاں بھیڑی، سب تو پہلے میں پردیسی دی دعا ہے کائنات دا خالق و مالک تھوڑی میری حاضری قبول و منظور فرماوے، کی روک دی تمام لوگوں نو زمانے دے دکھاں تو محفوظ فرماوے۔ اور میں خصوصی طور تے سارے علاقے دا شکریہ ادا کردا کہ میں جنی کمے بندے نو خدمت دا موقع دیتا ہے، زیارتاں نصیب ہو گئیاں، اللہ کرے چہرے صدا مسکران دے رہن۔ عوامی اہل سنت دا خصوصی طور تے میرے عزیزم بخت اللہ بھائی چودھری ریاست علی تارڑ صاحب دا بخت اللہ اس واسطے آکھیا ہے کہ جڑا زہرا دے پتر دے نا تے لنگر چلاوے وہ بدبخت نہیں ہوندا، بخت اللہ ہوندا ہے۔ میں چودھری ریاست علی تارڑ صاحب دا اور خصوصی طور تے علامہ حافظ آصف انور صاحب دا بہت زیادہ شکریہ ادا کردا ہے، دی شائستہ گفتگو میں سنی ہے۔ یقیناً جتے جے بچے ہوں میں نتھا ساڑے عقیدے نو کوئی ٹھیس نہیں پہنچا سکتا۔ اللہ اس بچے دی عمر دراز فرماوے۔ چودھری ذوالفقار علی حسینی نقشبندی صاحب، چودھری اعجاز احمد تارڑ صاحب اور چودھری زبیر احمد صاحب نمبردار صاحبان اہل یان پھرو کے اور خصوصی طور تے سالار اہل سنت محمود پور اور جلال پور بھٹیاں دی شان ہے جوانے دا اظہر حسین اسامہ صاحب تو سارے حضرات زندہ باد ہے۔ اجازت میں نوکری پیش کریں گے نا اگر ہوئے اجازت تو میں نو اجازت دیو نا یار۔ چلو نعرہ تکبیر جی، کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت۔ آنی کتھے ہے جی ساؤنڈ والا ٹھیک کرو بھائی، نعرہ رسالت۔ مجمع چنگا بلا ہے، نعرہ رسالت۔ یہ تا کیمرہ مین میں ہون دسے نبی مجمع چنگا بھلا ہے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری، شان حسین، ذکر حسین۔ سارے حضرات بآواز بلند درود شریف پڑھو میرے کریم آقا دی ذات ہے۔ سارے حضرات الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ والسلام علیکہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلی آلکہ واصحابکہ یا امام القبلتین۔ سارے حضرات ایک مرتبہ وقت بآواز بلند درود شریف پڑھو۔ مینو بھائی بھی آگے ذرا عوام نو اگے اگے کر میں کہ اگے تو بیٹھن ہونے ایک کہڑا لندن بیٹھن سامنے تو بیٹھن تے ہن بندے جو ہونا جڑے آ رہے ہیں بس ٹھیک ہے جتھے آ گئے ہن کئی بندے یہ بھی آتے ہیں کہ جاویے بھی دیر نال تے کھاوے بھی چوپیاں کیویں مچھیاں والا بھی راہ ایسا نہیں ہو سکتا۔ تساں آئے کافی دیر تو بیٹھو تہاڈا حق بندا ہے تساں اگے باؤ جڑے این پیچھے ہو پیچھے باویں، لیکن بطول کہیں نو خالی نہیں بھیجنا۔ اے یقین ہے کہ زہرا بطول کئی نو خالی نہیں بھیج دی۔ اللہ پاک تانوں سلامت رکھے، اللہ پاک تانوں استعطا فرماوے اور اللہ پاک میرا دور دا سفر اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الضحی بدر الدجى صدر العلا نور الهدى فكان قاب قوسين او ادنى اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ
وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون او کما قال علیہ السلام حب نبیکم وحب اہل بیتی وقرات القرآن رب عیب چکج اساں عیبیاں دے تینو یار دے یاران دا واسطائی میں دعا پیا کرے نا اور جڑے دعا دے قائل ہو وہ آمین ضرور رکھا ہے تے وسیلہ بھی میں بڑا بڑا پیش کر رہے ہیں رب عیب چکج اساں عیبیاں دے رب عیب چکج اساں عیبیاں دے تینو یار دے یاران دا واسطائی جائیں غاراں وچ رہ کے ڈنگ جھلے انہاں جان نثاراں دا واسطائی اللہ تواڈی حیاتی کرے یا رب عیب چکج اساں عیبیاں دے تینو یار دے یاراں دا واسطائی جائیں غارچ بہ کے ڈنگ جھلے انہاں جان نثاراں دا واسطائی جڑے گل وچ تیر چلے شبیر کو انہاں تیراں تے نہراں دا واسطائی جڑی گلی وچ ٹردی رہی میری سین زینب انہاں گلیاں دیواراں دا واسطائی انہاں گلیاں دیواراں دا واسطائی لے آسے بائی تھیں پتہ لگ جاسی میں سندا پڑھدا کیا بیٹھا ہے پڑھ کیا رہین وات پیا آداں انہاں ساریاں دے اتے رحمت فرما تینو پنجاتے بہران دا واسطائی سارے ہاتھ چاہ کے نعرہ رسالہ ادوالے ڈھلے ہوئے بیٹھے ہو نعرہ رسالہ ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا جس کے دل میں حسین ہوگا بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چہار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی حضرت چلے معراج کو مسئلہ بھائی نعرہ حیدری حضرت چلے معراج کو تیری نال میرا خیال بنی ہوئی نہیں ہے ہاں نعرہ حیدری وہ چلے براق پہ جس گھڑی تو زمین کے بعد ہوا میں تھے بلغ العلا بکمال ہی وہ چلے براق پہ جس گھڑی تو زمین کے بعد ہوا میں تھے بلغ العلا بکمال ہی رہی تھک کے پھر بھی ہوا ادھر تو ہوا کے بعد فضا میں تھے کشفت دجا بجمال ہی ہوئی دم زدن میں فضا بھی تھے تو فضا کے بعد سما میں تھے کشفت دجا بجمال ہی کشش اور بڑھ گئی عشق کی کشش
خواہش اور بڑھ گئی عشق کی تو پھر جا کے قرب خدا میں تھے حسنت جمیع خصال ہی تو فرشتے بولے مرحبا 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 صلو علیہ وآلہ سارے مل کے پڑھ لو اللہم چلو جڑے اس چک تو بارو آئیو تو سا پڑھ لو سفر بھی تو سا کرو تے زور ہی تو سا لاؤ اللہم تھوڑی آواز دے سکتے ہو بھائی اللہم صلی اللہ جیو پہ اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سارے پڑھو اللہم واہ واہ اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ اتق عتیق محمد صلی اللہ شفیق رفیق محمد صلی اللہ ابو بکر صدیق محمد صلی اللہ صلی اللہ صلی اللہ حساب نصاب کتاب احباب صلی اللہ عمر بن خطاب محمد صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان صلی اللہ عثمان بن عفان محمد صلی اللہ علی ولی تقی نقی اخی محمد صلی اللہ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین بات ہے جی ماشاءاللہ جی جد الحسن والحسین صلی اللہ سارے پڑھو اللہم اور تو 8 دن پہلے میں ایک نعت ہر سال پڑھتا ہمیں اللہ اللہ علی وہ بڑی مشہور ہوئی ہے اسامہ وہ لوگ میں نو فرمائش کر دیا تے پرانے شیر پڑھ کے نا میں نو کو تھوڑا شرمی آندا ہی تے میں وہ دے 7-8 نوے شیر لکھے اگر تو اجازت دے دے چونکہ تو مہنگا بندہ نظر دا پیا میں سنا دے چلو اجازت مل گئی ہے سارے پڑھو اللہم میں اپنے پوتر نو آکیا تو انہوں نہیں آکیا تو اڈا ریٹ حالی گھٹ ہے اللہم صلی اللہ صلی توڑا بڑا نا سنی ہے کہ بھئی پھروکہ دا مجمع بڑا آلہ ہوندہ ہے ہون پتہ لگے گا میں آدھا کیا پیا او تیری آنے متاندہ کیڑا کیڑا شکر کر رہا کیا بات ہے میں نعمتاں گنوارے ہیں جڑیاں اللہ اسا سنیاں نو دیتی ہیں جڑیاں کہیں دے حصے وچ نہیں آیا کیڑیاں نعمتاں ہیں تیریاں نعمتاں دا کیڑا کیڑا شکر کراں تیریاں نعمتاں دا کیڑا کیڑا شکر کراں موبائل والیا تیریاں نعمتاں دا کیڑا کیڑا شکر کراں صبح ہوے شام ہوے ایہو میں ذکر کراں اللہ واہ بھائی واش ٹھیک ہے جی نے سنی آئی بالکل ٹھیک ہے اللہ اللہ ادھر والے ناراض بیٹھے اللہ اللہ جڑا نہ پڑسی میرے کول جن بھی ہے تو میں نو آدم اجازت کر میں کس کو کہوں کہ بولے اللہ اللہ شاباش کیمرامین تیرا کام شروع اللہ اللہ جی ہو شوکت اللہ اللہ پتہ چلے پھرو کے وچ محفل ہوئی ہے نہ مولوی دے آون دا پتہ نہ جاون دا پتہ سانو 7 گھنٹے سفر کریں جے مر گیا ٹول پلا دے بھر کے ساڑی اکبت نہ سے تو اللہ اللہ ہی نہ کرو تو مزہ نہ آیا اللہ اللہ بابا جیو میرے بچوں سویرے 8 دے منا رات مولوی آیا تے آدھا اللہ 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 کیڑی نعمت ملی ہے آصف بھائی سانو پہلی نعمت کیڑی ہے تے بہت وڈی نعمت ہے کیڑی کیڑی ایسا غم خار دتائی دلانو قرار دتائی
ایسا غم خار دیتے توڑی کیا بات ہے ایسا غم خار دیتے دلانو قرار دیتے جڑا میں بولا ہوں دی قسمت ایسا غم خار دیتے دلانو قرار دیتے ایسا غم خار دیتے دلانو قرار دیتے سوا لاکھ نبیاں وچوں نبی سردار دیتے اللہ اللہ شاباش کوئی شادی نہیں میرا بچہ اللہ پچھلے بندے بچیاں تو ہر جاؤ گے اللہ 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 ریاست بھائی اللہ اللہ واہ واہ خیال کری کہ یہ خارد نہ ہاتھ مارنے ہیں اللہ اللہ نبی ملیا تو سانو رب ملیا تو سانو اور کیا ملیا ہے صدیق عمر دیتے واہ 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 صدیق عمر دیتے عثمان حیدر دیتے صدیق عمر دیتے عثمان حیدر دیتے نعمتاں دی حد مچ گئی سلیم ابو ذر دیتے اللہ واہ واہ جیو میرا بچڑا اللہ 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 ایک تو ساؤنڈ والا ہی لڑتا بیٹھا ہے اللہ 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 شاباش تیار ہو جاؤ میری شین کا ذکر سننا ہے تا اللہ اللہ واہ واہ اے نبی ملیا تو سانو چار یار ملے تو سانو اور کیا ملیا ہے زیب و حسین دیتے زیب و حسین دیتے زیب و حسین دیتے دنیا دارین دیتے زیب و حسین دیتے بے قدرے لوگوں میں نہیں پڑھ رہا قدر دانے میں پڑھ رہا زیب و حسین دیتے زیب و حسین دیتے دنیا دارین دیتے اور تیری بڑی مہربانی ہی پیر حسین دیتے کیا بات ہے کیا بات ہے شاباش کیا بات ہے سارے بولو اللہ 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 حسین ملیا تا سانو چار یار ملے تا سانو تے اور کیا ملیا ہے حسن عامیر دیتے سونا شبیر دیتے حسن عامیر دیتے سونا شبیر دیتے تیری بڑی مہربانی ہی یاری اللہ پیر دیتے اللہ بلند فرما دی اچھا بولو مل کے بولو حیدری حسن آن جی میں پڑھتا جاگا سے آزم جی ماشاء اللہ اللہ رنگ لاوی حسن عامیر دیتے سونا شبیر دیتے حسن عامیر دیتے میرا بیٹا حسن عامیر دیتے سونا شبیر دیتے تیری بڑی مہربانی تیری بڑی مہربانی اچھا تارڑ حکمو نہیں بول رہے پتہ نہیں اگلے الیکشن جائے میں نے تو نہیں میں بڑھ رہے سارے بولو حسن عامیر دیتے سونا شبیر دیتے تیری بڑی مہربانی یاری اللہ پیر دیتے اللہ اللہ نعرہ رسالہ اور کیا ملیا ہے اسامہ کیا ملیا ہے رزق بھی عام دیتے دنیا تے نام دیتے رزق بھی عام دیتے دنیا تے نام دیتے رزق بڑا انتظار کروائے تے سانو رزق بھی عام دیتے دنیا تے نام دیتے رزق بھی عام دیتے دنیا تے نام دیتے نعمتاں دی حد مک گئی حسن امام دیتے اللہ اللہ کیا بات ہے بابا جی ٹھیک ہے
اللہ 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 اے نعمتاں دتے نہیں تے ایک میں عرض کرنا اللہ تیری بارگاہ وچ او عرض قبول چ کری عرض کیڑی ہے دل وی شاد ہوے اگلے مہینے واسطے شیر ہے لیکن میں ہون پڑھ رہا دل بھی شاد ہوئے دل بھی شاد ہوئے گھر بھی آباد ہوئے دل بھی شاد ہوئے گھر بھی آباد ہوئے یہ خواہش میری گھر گھر میلاد ہوئے اللہ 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 جی مہربانی بھائی اللہ مہمان نوازی دا شکریہ اللہ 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 ساڈے اُتے مولا کرم عجیب دی مہربانی ہے بھائی ساڈے اُتے مولا کرم عجیب اساس نیاد بکر نصیب اساس نیاد بکر نصیب دکھ درد دور کر شام و سحور کر ضرور بل ضرور کر بھائی ریاست دی محنت اللہ منظور کر اللہ اللہ مولوی تکا ہے یا ٹھڈا ہے اڈو مجمع ٹھڈا ہے ایک ہی سارے ٹھیک ہو جی سارے ٹھیک جی سارے ٹھیک ہیں جی سارے ٹھیک ہیں حضرت گرامی عرض یہ ہے میں تواڈے علاقے آیا بیٹھا اس علاقے دا نام کیا ہے پھیرو کے اتھے میں بھی آواں دو نواسے بھی نال لئی آواں تے چار یار بھی نال لئی آواں بھائی مینوں منصبی نال ڈنڈی نہیں مارنی اتھے سارے محمدی بیٹھے ہو محمدی اپنا دیوبندی بیٹھے ہو تا اے تھوڑا جیاں لیبل ذرا باہر رکھ لو اہل حدیث بیٹھے ہو تا تھوڑا منٹ واسطے محمدی بن کے ویکھو لطف آندا ہے کہ نہیں میں بھی محمدی بن کے اس کیمرے دے سامنے تواڈی خدمت عالیہ وچ حاضر ہاں مینوں اپنی اماں دے دودھ دی قسم ہے میرے منہ وچوں نفرت نہیں نکلے گی اس سردی میں جڑا آیا بیٹھا ہے وہ ساڑیاں لڑائیاں سنن نہیں آیا وہ کربلا والے دا ذکر سنن آیا ہے لیکن کیونکہ ضروری ہے کہ یہ ذکر کیوں کرا رہا ہے تے کیویں ہو رہا ہے میں مثال دے رہا ہوں میں ملتان ہوا ماں اتھے پھرو کے دو نواسے میرے نال ہوں میں کئی بندے سمجھ گئے ہو تے چار یاری نال ہوں میں اور ایمان نال دسو تے آواں میں ریاست دے ڈیرے تے اے میرے چار یارانوں تا چمن شروع کر دے وے تے نواسیاں والے ویکھے نا میں راضی ہوں گا یا ناراض اے فیصلہ کرو سار نہ ہلاؤ زرداری کافی ہے سار ہلاون واسطے سار نہیں میرے نال بولو گے ہاں جی تو فیصلہ کرو ایمان نال میں تانوں صحیح آکھ رہا تہاڈا میرا کعبہ رسول کتاب قرآن ایک ہے اللہ بھی ایک ہے ٹھیک ہے نا میری یار سنو میں جو آیا میرے یاراں دی تے بڑی خوش آمد کی تھی میرے دو نواسے وال ویکھیا نہیں انہیں ٹھیک کیتا ہے اچھا اے آ جاوے خیر نال ملتان اے بھی اتنا ہی عدد لے آوے جتنا میں لے کے آیا تے میں اے دے نواسیاں نو چما پیار کراں تے چاہوں یاراں والے پاسے ویکھئی نا فیصلہ تسا کرنا ایویں نہیں میں چنگا کیتا ہے بھائی آکریا قریشی تے ظلم کیتا ہے بالکل لفظ بھی ہوا ہے کہ میں ظلم کیتا ہے کہ جنہ نال اے آیا ہے میں نواسیاں نو ویکھیا تے یاراں نو نہیں ویکھیا اے دی میری وال چلنی نہیں اے دی میری وال نبھڑی نہیں بھائی توجہ اے دی میری
نبھنی نہیں تے ایدی میری نبھے تے بھامے نبی وگے ملے ایدی میری نہ ہی نبھے تو کیا ہو گیا میرے ورگے مولوی بہت ایدے ورگے مینوں میزبان بہت تے جدا کلمہ پڑھ دے ہو بولو نا بولو نا بولو نا جدا کلمہ پڑھ دے ہو او دے بغیر نہ تیرا میرا اتھے گزارا ہے نہ قبر وچ گزارا ہے نہ حشر وچ گزارا ہے میں اے نہیں آکھ رہا کہ تُسا سارے بریلوی بن جاؤ مینوں لوڑ ہی نہیں جدر میرے کول ہیرا ہے مینوں کیڑی لوڑ ہے میں کہی میرے کول ہیرا ہے مینوں ضرورت ہی نہیں پروردگار دی قسم ہے لیکن اپنا عقیدہ تو دسا سکتا نا تاکہ رات نو تیرے دماغ وچ کچھ نہ کچھ سٹ وجے صحیح میں مولوی آدھا کیا ہاں اوے ٹکے دے مولوی دے دو نواسے آ جاون چار یار آ جاون سارے انہاں نال سلام بھی کر دے ہو پیار بھی کر دے ہو اے میرے کول آ جاوے میں کہنا تارن مشکل نال آیا ہے اے دے پترا نال پیار اے دے یاراں نال بھی پیار او ایک دوسرے دا خیال کر دے ہو جدی خاطر کلمہ پڑھ دے ہو او دے نال کیا کیتا ہے کئی بے سہتے بد قسمت ایسے ہیں حسین دا نال لے لویے انہیں دا منہ سل جاتا ہے وہ حضور دے یاراں دا ذکر کر دے مگر آل دا نہیں کر دے کئی ایسے بدبخت ہیں کہ آل دا ذکر کر دے یاراں دا ذکر نہیں کر دے واہ وہ سنی میں تیرے قسمت تے قربان جاوا ہائے ہائے توجہ ہے نا تھوڑی آواز دے یار تیرے ڈبے دی آواز گھٹ ہے سعودیہ ساؤنڈ ہے سعودی عرب نہ جاوے آواز تے میرے کان دے پردے پاڑے نا میں آواز سمجھا گا ای ساؤنڈ آ گیا ہے آکو سبحان اللہ بھئی تین ڈبے لگے ہو توجہ ہے اور جدر میرے نال انصاف کر دے ہو او دے نال بھی تا انصاف کرو جڑا زندگی میں تو انہوں کدیں بھولیا ہی نہیں کدیں نبی بھولیا ہے سانو دنیا تے آیا تا اسا یاد ٹھیک ہے دنیا تے آیا تا اسا یاد میراڑ تے گیا بیٹا بول حیاتی ہوئی اسا یاد آخری ٹائم ہے تا اسا یاد حشر دے میدان اسا یاد اس نبی تو پوچھ لئیے کہ تیری آل کیا ہے تیرے یار کیا ہے تیری آل کیا ہے تیرے یار کیا ہے چلو اس تو بعد پوچھا کہ متن کوئی آنکھ دے مولوی حدیث ہی بڑی ضعیف پڑ گیا ہے تے وال تو سویرے کھتی کھن کے مینوں فون کرے دے کہ میرا فون ہی بند ہوئے تے میں وال قرآن پڑھ دے میں تا گل مک نہ جاسی اللہ فرمائے دے محمد الرسول اللہ محمد اللہ کے رسول ہیں ایک شور مچاون ہور ہے داد دیون ہور ہے شور نہ مچاؤ بولو گے میرے نال محمد الرسول اللہ محمد اللہ کے رسول ہیں یہ اللہ تعارف کروا رہے ہیں محمد الرسول اللہ محمد اللہ کے رسول ہیں والذین معہو اور جو اس کے ساتھی ہیں اللہ یہ کیا ہے فرمایا اشداء علی الکفار یہ کافروں پر سخت ہیں رحماء بینہم آپس میں رحیم بھی ہے کریم بھی ہے واہ واہ آپس میں رحیم بھی ہے اور کریم بھی ہے انہاں دی کریمی ویکھ دنیا حیران ہے ہن ایمان نال دسو ساڈے تو جہل ورگا کوئی بندہ ہے کہ آپس وچ مولوی دی مندے ہیں ذاکر دی مندے ہیں مجتہد دی مندے ہیں تے رب دی نہیں سے مندے اور رب آکھ رہا ہے جڑا میرا نبی ہے او میرا نبی ہے اے میرا نبی ہے یہ وہی بولتا ہے جیسے وہی بولتی ہے یہ وہی بولتا ہے جیسے وہی بولتی ہے لفظ سمجھو اللہ فرمانے جو اس کے یار ہیں وہ آپس میں کئی بندے نہیں گئے بولے دے پہ آپس میں رحم دل ہے اور کافروں پر بولو کافروں پر اور کیویں ہے کافرات سخت قرآن دی قسم حضرت عمر پاک دے سامنے سکا ماما آیا کھڑا ہے ماما کافر ہے عمر پاک مسلمان ہیں آپ نے فرمایا مسلمان ہو جاؤں گا کہ مسلمان بھی نہیں ہوندہ تے پرے ہٹ مینوں مار بھی نہ آپ نے فرمایا مسلمان بھی نہیں ہوندہ تے تینوں مارا ہی نہ کہ جی نہیں میں تیرا ماموں ہاں فرمایا ماموں ہور جگہ تے ہو سے
میرا رشتہ محمد کریم نال ہے، میرا رشتہ نبی نال ہے۔ قرآن دی قسم ہے، عمر پاک نے ایویں جو سکے ماما دی گردن دے اتے تلوار ماری ہے، او کافر مامے دا سر دور جا پیا۔ لوگ کہ مامے نالے حال کی تائی، فرمایا ماما ویکھا ہاں یا اپنا ایمان ویکھا؟ جو ہے لڑائی نہیں کرنی۔ اچھا کتنے روحما بینہم ہیں؟ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ کافران دے وچ کافران نال لڑ رہے ہیں تے سامنے سکا ابا آ گیا۔ کون آ گیا؟ ابا، بابا، بے الف با، بے الف بابا پڑھ دینا ہوئے آ بابا آ بابا، بابا آ گیا۔ بابا ہے کافر، ابو عبیدہ بن جراح ہے نبی کا دیوانہ۔ یار بندے بولے نہیں ہیں جی میں بولن دا حق ہے دیوانہ مستانہ پروانہ۔ آدھے آقا سامنے میرا پیو آیا کھڑا ہے، فرمایا جے میں مرضی آدھی کر۔ ہن پیو آ گیا سامنے، آپ نے فرمایا ابا کیویں آیا؟ انہیں کہ میں لڑن آیا۔ فرمایا وال ہن میری تلوار دے تلے آ گیا۔ نہیں میں نے کچھ نہ کی، میں تیرا ابا ہاں، میں تیرا ابا ہاں۔ فرمایا ابا ہیں مگر دسا میرے آقا دا کلمہ پڑھ دئی کے کہنا سپیکر تے تیر تیر کرنی بڑی سوکھی ہے، قرآن دی منڈو، رحمان دی منڈو۔ آپ نے فرمایا کلمہ پڑھ لے ورنہ بابا میں تیری گردن اڑا دے سا۔ واقع کلمہ تا پڑھی دا نہیں، فرمایا وال میں تینوں چھوڑ دا نہیں۔ انہیں کلمہ نہیں پڑھیا، ابو عبیدہ بن جراح پاک نے او دی گردن دے اوتے تلوار مار کے سر لہا کے رکھ دیتا۔ لوگ یہ کیا بابے کو ماری آئی؟ فرمایا پرے ہٹ جاؤ، بابے کے بغیر گزارا ہے، کعبے کے بغیر گزارا ہے۔ آکو سبحان اللہ۔ اور انہیں دا پیار آپس کتنا ہے دسا دے وہاں۔ اچھا دو ہیں حضور دے سورے، دو ہیں داماد۔ وہ سمجھ آدھی پئی ہے یا میں برڈن بن رہا تھوڑے اوپر؟ سمجھ بڑی آدھی پئی ہے، کوئی زیادہ بڑی نہ آ جاوے عمومی۔ تو ہون سمجھ گئے، اللہ تیری حیاتی کرے۔ حضور دے دو سہرے، دو حضور دے داماد، ابو بکر بھی شان والا، عمر بھی شان والا، عثمان بھی شان والا، علی بھی شان والا، اور اے یاد رکھ لو حسین بھی شان والا۔ ہون اس تو ڈبل بولو حسین بھی شان والا۔ کیوں؟ اللہ اکبر کبیرہ، مولا علی دے 18 پتر ہیں۔ کتنا؟ آؤ 18 پتر ہیں۔ اور کربلا وچ کتنے گئے؟ شاباش۔ میں صدقے جڑا بولے ہیں قرآن دی قسم میں ادھی فیس تینوں دے دے وہاں مگر سفر بڑا ہے۔ تے جواب ہی بڑا ہے نا۔ یقین منو میں راضی ہاں۔ علی مولا دے کتنے بیٹے؟ 18۔ کربلا وچ کتنے گئے؟ ابو سبحان اللہ۔ کربلا وچ کتنے گئے؟ ساؤنڈ تیرا یار میرے بالکل ذوق توڑ دینا یار۔ میں جامع تار بناواں خیر میں بلڈ پریشر دا مریض نہیں ہاں، میں بڑے ویلے تک تو سن دے رہا سو، میں پڑھتا رہا سا، گھبراؤں نہیں۔ بات آئے ہائے آکو سبحان اللہ۔ توجہ ہے میرے سامنے دی؟ بڑا حسین مجمع کٹھا ہویا بیٹھا ہے، اللہ تواڈی حیاتی کرے۔ علی مولا دے کربلا وچ کتنا بیٹے گئے؟ دعا آ گئی ہے، دیکھو او دے ایک بولن نال کتنا بندے نو پتہ لگ گیا۔ اے ہے نا تبلیغ کے نہیں؟ انہیں آکھیا 9 تے ہن دوسری دفعہ میں پوچھیا سارے بولے ہو 9۔ اے دا مطلب ہے انہوں بھی ثواب توانوں بھی ثواب۔ مینوں ایمان نال دسائے تے او بندی بیٹھے ہو اہل حدیث اہل تصحیح کربلا وچ 9 گئے۔ 2 دا ذکر کر دے او غازی پاک دا، میں او دے قدماں تو کائنات وارا تے حسین پاک دا، تے باقی جڑے 7 ہیں او دا ذکر کیوں نہیں وے کر دے؟ اور میرے بچے ہوئے 9
تے 10ویں دی جماعت امتحان پاس کریں 11ویں میں جڑے ویلے چڑھن 11ویں دی کلاس ہے جڑے ویلے بابا جی توجہ کر کے باؤ گے سنو گے 11ویں دی جماعت جڑے ویلے جاویں میں وردیاں ہکو دیاں سیواواں گا بیگ بستے کتاباں ہکو دیاں دیواواں گا کہ نہیں اب بولو اور دیواواں گا نا تو ایک قرآن دی قسم ہے کتنا بڑا ظلم ہے کہ 2 دا ذکر ہو رہا ہے تے باقی 7 دا نا ہی تو نہیں لے رہا جس وجہ نال نہیں لے رہا میں تینوں ڈھڈو جاندا تے او دی وجہ کیا ہے او دی وجہ یہ ہے کہ اودے وچوں ایک بیٹا ہے جدا نام ہے ابو بکر بن علی بھائی توجہ مینوں پتہ ہے نا تیرے معیار دا تو نا دی وجہ نال ابو بکر بن علی دی شہادت نہیں پڑھدا آخر او بھی تا 3 دن دا پیا صحابہ او بھی تا علی دا دلال ہے نا اونوں بھی علی پتر بنایا ہے نا عمر بن علی بیٹا آرام نال سن آرام نال عمر بن علی او بھی تا علی دا لال ہی ہے نا عثمان بن علی او بھی تا علی دا لال ہے نا اگے چل امام حسن مرتبہ دے 4 بیٹے کربلا وچ ہیں تو کٹھے امیر قاسم دا ذکر کردا ہے اور میں کائنات مار دے میں قاسم دے قدمہ تو اور قاسم بھی شان والا ہے لیکن 3 ہور بھی تا ہے نا او دا ذکر کیوں نہیں کرنا او دی وجہ ہے کہ ان دا نا جو ہے ایک دا نا ہے ابو بکر بن حسن ایک دا نا ہے عمر بن حسن ایک دا نا ہے عبید بن حسن تو ذکر کر تے بھاوے نہ کر اسا سنیے ذکر کرنا ہے تاکہ سارے آخر یہ ہمارے ہیں یہ ہمارے ہیں توجہ ہے اور راضی بیٹھے ہو کہ نہیں دیوال مینوں آکھن دیو تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میں تینوں کچھ بھی نہیں آکھا اپنا تبلیغ کر کے جا رہے ہاں تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی قرآن دی آیت پڑھی ہے 26واں سپارہ اگو تواڈی مرضی ساڈا کم قرآن سناون کوئی منے یا نہ منے اوے دوئے جہانیاں اوے ماریا ویسی جڑا حد قرآن دی بھنے مالک تواڈی حیاتی کرے اے میں پڑھی ہے قرآن ہن 2 نکیاں حدیثاں بھی سن لو میرا نبی فرمے دے مثل اہل بیتی کمثل سفینہ نوح من راکب نجا ومن تخلف غرقا تواڈے کول عالم بچہ ہے جو ترجمہ سن لوائے میرا نبی فرمے دے میری آل اہل بیت کی کشتی جیسی ہے ومن تخلف غرقا اور ومن تخلف غرقا فرمایا لوگو مثل اہل بیتی کا مثل سفینہ نوح من راکب نجا جو اس میں سوار ہو گیا وہ نجات پا گیا تھوڑی توجہ ومن تخلف غرقا جس نے اس کو چھوڑا وہ غرق ہو گیا بھاویں مولوی ہے تا غرق بٹا غرق بھاویں عالم ہے تا غرق بٹا غرق بھاویں مفتی ہے تا نیل بٹا نیل جائے میری آل دا ذکر نہیں کیتا محبت نہیں کیتی اومے تا دھمالا پاندا ہا حسین دا ذکر آوے آتا ہے دا بلڈ پریشر لو ہو ویندا ہا اس ورگا نام مراد کوئی نہیں مماتا علی بغض آل محمد میاتا کافرہ چاہے میری آل نال بغض رکھا وہ جدن بھی مرے گا کافر ہو کے مرے گا توجہ ہے کہ نہیں میرے محترم دی اچھا ایتا ہے آل کہ صحاب کیا ہیں پردے میں حدیث بولو اصحاب
असहाबिकन नजूम फबिअय्यिहिम मुक्तदैतुम इहतदैतुम। अहले तशरीह हजरात, देवबंद हजरात, अहले हदीस हजरात, अपने अपने मौलवियां नू मेरी गल सुनाओ मोबाइल ते, ए हदीस है कि नहीं? असहाबिकन नजूम फबिअय्यिहिम मुक्तदैतुम इहतदैतुम। मेरा नबी फरमाते आसमान के सितारों की मिसाल है मेरे यार। मनो न मनो तुम्हारी मर्जी, आसमान के सितारों की मिसल है मेरे यार। जो इनको पाएगा वो निजात पाएगा, वो हिदायत पाएगा। हुण आपस दी गल जरा ठड्डे थी बाओ, ईमान नाल दसो किथे कश्ती किथे तारे, किथे किथे? मेरा ख्याल है इस जुमले ते अगर नफरत दूर हो जावे ना, जिक्र करने का मजा आसी है ना। किथे सितारे ते किथे कश्ती? कोई तुक बनता है? नहीं बनता। जो तुहानू मिलहा को लै चलना हुआ ते तुक बनता है। तुहाडी क्या बात है, बड़े जहांदी दा लोग बैठे हुए। मैं आखनी मैं मुल्तान जामना है ते रोड बंद है, मोटरवे बंद है, ते दरिया केड़ा तुहाडे नाल पिया चलदा है? ते साडे पासे भी चनाब भी चलदा है, कोई दरियाए नील दे हमसाए नहीं है। अच्छा समझोगे ना बे भाई, गल समझाए, गल समझाए। अगो तुहाडी अपनी मर्जी, अपना तुहाडा अपना ज़मीर, साडा अपना ज़मीर। मैं गया, मैं के जनाब मेहरबानी कर, मैं महफिल पढ़ी तो रोड बंद है ते तू मैनू मुल्तान पहुंचा के मुल्तान पहुंचा दे सा, पैसे इतना लग सन। मैं के ले लवी, मैं कि तू किवें पूछे से? कि मैं पहुंचा दे सा। ओ मैं कि तू किवें पूछे से? विच टूल प्लाजे भी नहीं, विच होटल भी नहीं, इंटरचेंजा भी नहीं, बुर्ज भी नहीं। ओ आके मौलवी अपना काम कर, तकरीरां ते शोर मचांदे, सानू अपने काम दा पता है। बाए ते किराया दे, मैं किराया दिता है। और मैं कि तू मैनू किवें लग जाऊंगा? तेनू नहीं पता, मैं चप्पू चलावांगा, आसमान दे सितारे वेखांगा। आए हाय समझावन पे आवे तो कश्ती दा मला समझा जावे, ना समझावे तो मौलवी ना समझावे। ओदी अपनी दुकान खराब होंदी है, तन्नू किवें समझावे? मैं कुरान दी कसम चा के आख रहा हूं, तेनू पता ही नहीं। मैं इधर चलावांगा कश्ती, वल वेखांगा सितारा, पहला सितारा वेखांगा, मैनू पता लग जाएगा हुण सियाल मोड़ ते ठट्टी बेलोलपुर दे नेड़े मैं पहुंच गया। अगो वल चप्पू, वल कश्ती, वल अगो चलावांगा, वल मैनू पता लग जाएगा कि हुण मैं झंग दे नेड़े त्रेड़े पहुंच गया। उस तो अगे आवेगा सितारा, मैनू पता लग जाएगा हुण शोर कोट में क्रॉस कर रहा। वल पता लगेगा कि मैं रंगपुर खेड़ा पहुंच गया। मौलवी एले दे किराया ते लाओ, मुल्तान आ गया, मुल्तान आ गया। इवें ना होवे तो मलाह तो जाके पूछ लो। कुरान की कसम है, जिन्हें मलाहा कश्ती विच बह के बेटा ये सितारा, ये सितारा, ये सितारा, आओ तुहानू दावत फिक्र दे रहे हो। बीबी ज़ैनब पाक दा जिक्र शुरू करन लगा, ओदे कदमां दे सदके तुहानू आख रहे हो, आओ अहले बैत दी कश्ती विच बह जाओ, आसमान दे सितारे विच चलो। किथाई सदाकत दा सितारा, किथाई अदालत दा सितारा, किथाई हया दा सितारा, किथाई इनायत अली दी विलायत दा सितारा, किथाई बिलाल दे इश्क दा सितारा। सितारे क्रॉस करोगे अगो जन्नत आवेगी, तो जन्नत के दरवाजे पे या हसन होगा या मेरा हुसैन होगा। और मैं कितना प्यार नाल समझा गया, पता लग गया तो गया सुन्नी क्यों प्यार। असल तो मौलवी जाकिर मिंबर ते बह के डंडके मारदा है, डंडके मारे ते गया, नफरत फैलाई ते गया। लेकिन ऐसी गल नहीं बेटा, तवज्जो कर बांधे हो है मेरा बच्चा, टाइम है सुनो बात। मैं उस वाली बेइज्जती करा, तेरी तो उम्र दी याद है जी। ठीक है जी, नफरत नहीं, प्यार नाल, प्यार नाल। कुरान दी कसम है, अल्लाहु अकबर कबीरा पैर विच लग जावे ना कंडा। मैं FSC तो बाद 1 साल डिस्पेंसरी मेरे बच्चों में की है। मेरे कई यार डॉक्टर हैं
اور میں ویکھی آئے کہ کوئی آکے نا جی یہ ککر دا کنڈا میرے پیراں وچ لگ گیا ہے، وہ اس کو رینچ نال نہیں کٹدا، وہ پہلے پلٹو سلاندا ہے، وال بینڈج لاندا ہے، وال 4 دن بعد آدا ہے وال آویں، وال ہو جاوے تو وال آرام نال چھکدا ہے۔ میں ایک دن پوچھ لیا ڈاکٹر صاحب پہلے دن ہی چھک لویں ہا، وہ آکے تینوں نہیں پتا کنڈا ٹوٹ جاوے ہا، تکلیف ود جاوے ہا۔ اساں لوگاں نے ممبر تے بہ کے نا اپنا دکاناں چمکائیاں ہیں، اساں پیار نال اپنا عقیدہ نہیں پیش کیتا۔ میں پونے گھنٹے تک تواڈے کو راڑ مار کے تانوں میں دسا رہے ہاں کہ صحابہ نو بھی منو، اہل بیت نو بھی منو، تے اے بھی تانوں آکھیا تواڈی مرضی، میرا کم سناونا ہا تے مینوں اپنے عقیدے تے بڑا مان ہے۔ اساں ٹھیک ہے کہ 6 روزے نہیں لائے، اے بھی ٹھیک ہے کہ اساں بسترے شسترے بھی نہیں چائے، اے بھی ٹھیک ہے کہ اساں چلے بھی نہیں کٹے، اے بھی ٹھیک ہے کہ اساں سڑکاں تے ڈانڈ شانڈ بھی نہیں پائی۔ اساں قیامت والے دیوار اے آکھ دے سونا عربی مائیا اے زبان چیک کروا لے، این زبان تے ہور کچھ نہیں، نہ تیرے یاراں دا گلہ آیا ہے نہ تیری آل دا گلہ آیا ہے۔ ہائے ہائے آکھو سبحان اے انہاں دا حکم ہے کہ تھا ضرورت ہے، کیونکہ سید شبیر شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ آندے ہن تے اس دفعہ میری ڈیوٹی لگ گئی۔ او تو خیر بڑا شہنشاہ ہاں، میں دے قدماں دی خاک ہاں، تے میں آؤ اس بی بی دا ذکر کردا ہوں۔ اگر تھوڑی آواز بدا سکدے ہو تھوڑی اس بی بی دا ذکر کرنا چاہنا جڑی گئی ہے قطار لے کے، ہن نعرہ نہیں لاؤ گے، ہن سنو گے آرام نال، تے جنہاں دا ہسن دا موڈ ہے او تساں چلے جاؤ، کیونکہ میں دکھ بیان کرنے اپنے نہیں۔ گئی ہے قطار لے کے، ہن او داد دیندا ہے تساں ویکھ دیو بھئی کردا کی بیٹھا ہے، تساں بھی بول سکدے ہو۔ او گئی ہے قطار لے کے، وقت بولدا پیا، تھوڑا دل کرے بولو نہ بولو، گئی ہے قطار لے کے، واپس ولی ہے ایک بیمار لے کے۔ سنیو تساں بھی سنو نا، ہی میں سنو نا، قطار لے کے گئی بیمار لے کے آئی۔ اے پردے وچ میرے ماما بیٹیاں بیٹھے نے، انہاں وچ تواڈیاں بھیڑی ماما بیٹھیاں ہوسن، انہاں کنے پوچھ لوائے جدن فوتگی ہوئے نا تے عورت سب تو پہلے آ کے وے دیے کون ہے جدا ویر ماریا گیا ہے، تے انہاں نوں پتہ لگ ویندا ہے اپنے آپ اے ہے، پھل سدھی انہوں سینے نال لا کے دیے تیرے بھرا دے بڑے ارمان ہیں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس تو وڈی گل ہی نہیں۔ جدن بی بی سین واپس ولی ہے نا، ہر عورت نو مدینے دیاں عورتاں پہچان لیا کہ یہ اصغر کی ماں ہے، یہ اکبر کی ماں ہے، یہ قاسم کی ماں ہے۔ ہکا مستور ہے غلام رسول سعیدی تیرے بچے جیون، جڑی پہچانی نہیں گئی، وہ تیری بھیڑ یا میری بھیڑ نہیں ہے، وہ حسین دی بھیڑ ہے۔ شاباش، پتہ لگے کہ محفل ہوئی گئی۔ ول ساڑھے ذمہ لیندے ہو، واپسی سنا، عقیدہ سنا، میں پڑھ لے آئے عقیدہ، ہون انہاں نو دسو عقیدہ بھی ہے تو انہاں نال مودت بھی ہے۔ قرآن دی قسم ہے، قطار لے کے گئی بیمار لے کے ولی، ایک بڑھڑی عورت بے چین ہو کے پوچھ دیئے علی ساریاں آ گئی ہیں، وہ اکبر دی اماں آ گئی، وہ قاسم دی اماں آ گئی، وہ اصغر دی اماں آ گئی، زینب کیوں نہیں آئی؟ کیوں نہیں آئی زینب؟ اس مائی نے ایویں متھے تے ہاتھ رکھیا، ڈھونڈیں دی ودی آئے انہاں عورتاں وچوں کتھے آئے علی دی دھی۔ اچانک ایک جگہ تے پہنچیے، میری سین دے مونڈے تے ہاتھ رکھ کے آدیے تو کتھوں آئیے؟ بی بی آدیے میں کربلا تو، آدیے ساریاں والایاں آن دی اماں کیوں نہیں آئی؟
بی بی میں چہرے تو پردہ چایا آدھیے مینو سنیانی آئی میں کون او آدھیے مینو نہیں پتا فرمایا تائیں نہیں سنیانی آ مگر میں پہچان لے آئے انہاں کے کیویں بی بی فرمے دیے تیرے 3 پترن 4 بیٹیاں فلانے قبیلے دی وسدیے او آدھیے تائیں پہچان لے آئے تے میں کیوں نہیں پہچانیا فرمایا اچھا پریشان نہ ہو تینوں میں دسنیا کہ میں کون اور میرے سنی جوانوں بی بی آدھیے دساواں آدھیے جی بی بی آدھیے جنوں ڈھونڈے دی ودیے میں اوہا زینبا میں اوہا زینبا جی ماشاءاللہ اور میاں لوگ زمین خرید کریں دے اور کھٹیاں کھاون کیتے اور حسین زمین خرید کی دی اور بچڑے کھاون اللہ تواڈے آنسو قبول فرماوے اس سردی دے موسم چائے بیٹھے وے او میریاں پردے دے پیچھے باہانا یا ماوا بی بی آدھیے میں زینبا او بٹھڑی مئی آدھیے 7 مہینے وچ تیرے وال سفید کیویں ہو گئے تیرے چہرے تے حوصلے نال میرا بچہ میرا بھائی بی بی آدھیے وال آدھیے تیرے وال بھی سفید ہو گئے تیرا چہرہ مغموم کیوں ہے بی بی آدھیے تینوں کیا دساواں 10 محرم دی سویر نو میں 9 ویرا لی ہمی 10 محرم دی شام ہوئیے میرے سامنے ٹگ حالا شاندہ میں کلی کھڑی ہمی انہاں کے وال کچھ بچا بھی آئیے کہ کہنا آؤ حسن دی گالے ترل کے ہستے ہیں تمبو لوان آسان ہے کیمراتے ساؤنڈے آلے نو مگا لون آسان ہے مولوی مگا لون آسان ہے اکھ وے چک پا کے سنن بڑا مشکل ہے بی بی آدھیے کیا آدھیے او آدھیے کیا بچا آئی ہیں بی بی آدھیے میں 2 چیزاں بچا آئیاں انہیں آکے وال کیڑیاں بی بی آدھیے میں نانے دے روزے تے 10 سا کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ میں نانے دے روزے تے 10 ساں بی بی نانے دے روزے تے گئی ہے اللہ قرآن میرے سر تے رکھ اے او روزہ ہے جتھے امام اعظم ابو حنیفہ پاک سلام کرے خبری چو جواب دا وعلیکم السلام جدن ابو بکر پاک دی میت گئی ہے حضرت علی نو میرے نبی قبر چو حکم دیتے یا علی ادخل الحبیب الى الحبیب یار کو یار نار ملا دے اور سچی دساؤ بھینی آلے بیٹھے وے بڑھڑے بزرگ بیٹھے اور نواسیاں تے پوتریاں لے اور جیڑا نانا امتے نال بول دائے جیڑا بی بی زینب بھائی اسی حافظ صاحب نانے دے روزے تھے دسا کیا بنیا ہو سی بی بی زینب قبلہ نانے دے روزے تے بائے کے الحمد لے کے قرآن شروع کیتا ہے جلے بی بی پہنچیے والا نہ بولو ولکم بے شائم ریاست حاصل نال میرا بچہ والا نہ بولو ولکم بے شائم من الخوف والجوع ونقسم من الاموال والانفس والثمرات وبشر الصابرین قبر مبارک ہلن پگ حوصلے نال میں صدقے مینوں اے بچے اداس نظر آندے پن اور تواجا ہنجو سلامتی میں سنو پتہ لگے کہ سنی سنانی جار دے میرے نعرے نہیں مرے دے انہاں
دلاں وچ کوئی نہ کوئی وسدا ہے اور بی بی جڑے ویلے قرآن پڑھیا ہے اما فضا دی بس کر نانے دی روزہ ہلدا ہے اسامہ بی بی سران دی آلے پاس بہ گئی ہے بی بی آدھی کول نبیاں دا سلطان نانا کل نبیاں دا سلطان نانا میں اپنے سفار مکا آئیاں ایک دین دی خاطر دے بچلے میں اپنے ویر کوہا آئیاں پیکاری قرآن دے پڑھ دے راسل میں ایک لفظ بچا آئیاں او قیامت تونی کوئی شمر نہ ہو سی میں یزید سارے بھی مکائیاں کو سبحان اللہ کو سبحان اللہ میں صدقے ہوا اساں او دے منڑا لے آئے اور تا تساں روندے بیٹھے وے ایک لفظ میں پڑھدا وقت واپسی پڑھسا میں میرا امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ ایک جگہ تے تقریر کرن گئے اسٹیشن تے اڑ تو کئی 100 سال پہلے دی گل لے اسٹیشن تے پہنچے تے اسٹیشن تو تقریباً 4 میل دور جلسہ ہا او پالکی لائے کے آئے کھڑے کیا لائے کے کیا لائے کے پالکی جنہیں میں ڈولیاں بلہندن آج کل دے دورے چوی آپ نو بلہایا گیا 4 بندے اگا چاہتا 4 پیچھا اساں انجنی روندے جلے میرے امام محمد رضا خان فاضل بریلوی نو رحمت اللہ علیہ پالکی وچ بلایا 8ویں قدم چے امام محمد رضا خان فاضل بریلوی آدھا ہے میری پالکی روکو انہا روکیے میزبان ادن جی کیا ہو گیا ہے فرمایا انہا بھی تو کوئی سید ہے جڑا میں نو چاہ کے جا رہے ہیں کوئی سید ہے انہیں کہ سانو نہیں پتا فرمایا انہاں 8 بندے تو پوچھو اچانک ایک بچہ میرا آ گیا بٹھڑا جیاں کمزور ہوا کہ جی حضور میں سیدہ میرے امام محمد رضا خان فاضل بریلوی تڑپ گئے جے بچو پیسے کڈنا دنے قبول کر نالے میں نو معاف کر اڑتا میں نو مونڈے تو کیوں چایا ہے اڑ سانو آدن کے سنیے نو اہل بیت ذکر نہیں آدھا سانو آندھا ہے اگو کوئی سنانا لاوی بیٹھا ہوئے توڑے چھوٹے چھوٹے بچے جو رومن پائے گئے یہ دا مطلب ہے کہ کوئی پیار ہے توڑے دلوں وچ آپ نے فرمایا پیسے لے لے ہوا کہ جی نہیں فرمایا لے لے میں تحفہ دے رہی ہوں ہوا کہ ٹھیک ہے اگلا جملہ پچا لوائے فرمایا تائے میں نو 10 قدم چاہیا ہے ہن پالکی تے بائے تیری جگہ تے میں باس پکڑا گا تینو دور تک لے جاواں گا انہیں کیا کر دے ہو فرمایا نہیں نہیں میں نو کیا پتا میں نو خشبو آئی ہے کہ میں نو سید چکی جا رہے ہیں اور میاں دنیا نے ویکھیا 1400 کتابیں دا مصنف ایک سید نو بٹھا کے جا رہے ہیں چلے تقریر شروع ہون پئیے اسامہ بیٹا آپ نے ہوئی شعر پڑھیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ میں راضی ہوں ماشاءاللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ پاڑے بچے جیون جیو پہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہی عین نور تیرا تو ہی عین نور تیرا سب گھرانہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بارہ نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا
اپنا دین بچا کے 13 محرم دی سویر نو ٹریا. اچھا میں جتنا دیر پڑھاں گا دل نال پڑھاں گا. اے 2 مہینے تے 18 دن دا سفر ہے. سویرے مطلب میرا سن کے دل توڑ نہ دیوے کہ مولوی نے پورا نہ پڑھیا. سیدہ دی کہانی پوری کدیں بیان نہیں ہو دی. بندہ باویں کر کر کے مر جائے. جڑا میرے بچوں سفر 2 مہینے 18 دنوں میں ہویا. مولوی کی میں ایک نشست سے پڑھ سکتا ہے دی ضرورت ہے. 13 محرم دی سویر نو قافلہ ٹریا. اور کس سیٹنگ ہے انہاں نام مرادہ کا سیٹنگ کی تھی. اگو ڈھول بجا رہے ہیں, پچھو 10 بندے ہیں جنہاں رنگیلے بھڑکیلے کپڑے پائے ہوئے ہیں, اور اس دے پچھو کچھ لوگ ہیں جنہاں نے نیزہ چائے ہوئے ہیں. اللہ کرے جملہ سمجھ آ جاوے. انہاں نیزہ دے ہوتے کتھائیں اکبر پاک دا سر ہے, کتھائیں قاسم پاک دا سر ہے. توڑی کیا بات ہے میرا پیارا بچہ. کتھائیں اصغر پاک دا سر ہے, کتھائیں قاسم پاک دا سر ہے. اسامہ جڑے محمود پور تو میرے پیارے بچے آئے ہو جی. 64 مستورہ ہیں, ایک قیدی ہے, اس قیدی نال ایک بچی ہے. اے بچی اتنا شان والی ہے کہ عمر چھوٹی ہے, دکھ بڑے ویکھے. قافلہ ٹر رہا ہے. 13 محرم دی سویر نو قافلہ ٹر پیا. او شور مچا رہے ہیں. سیدزادیاں ٹردیاں بھی ویندیاں, قرآن بھی پڑھ دیاں ویندیاں, قرآن بھی پڑھ دیاں ویندیاں. میں صدقے جناب قافلہ ٹر پیا. قافلے دی پہلی منزل ہے شام. کیڑی منزل ہے؟ ایک روایت ہے کوفہ, دوسری منزل ہے شام. ایک روایت ہے پہلی شام دوسری کوفہ. برحال قافلہ چل پیا. قافلہ چلدا ویندا ہے, قرآن پڑھدا ویندا ہے. قافلہ چلدا ویندا ہے. اور یاد رکھ لو روزانہ 5 میل قافلہ ٹردا ہا. کتنا؟ اور بولو, جاگ دے بیٹھو تو بولو. 5 میل. کوئی گڈیاں تے نہ, پیدل. پیدل جی ماشاءاللہ, پیدل قافلہ ٹردا ہا. او سیدزادیاں, او میری سین زینب عالیہ پیدل ٹری. جنو ویر آدے ہن ساڑے ہونے پیدل نہ ٹری کر. جنو علی مولا فرمایا زینب کدیں پیدل ٹری کر. بی بی آکھیا بابا کی میں ٹران؟ ٹران پونیا. غازی آدھا ہے ساڑے ہونے تو پیدل ٹرے گی. حسن آدھا ہے, حوصلے نال میرے بچوں, حسن آدھا ہے ساڑے ہونے پیدل ٹرے گی. میں ٹرن پوا. حسین آدھا ہے ساڑے ہونے پیدل ٹرے گی. تے علی شام والے پاسے منہ کر کے فرمایا ٹری کر کدیں ٹرنا نہ پہ جاوی. کیا بات ہے تواڈے بچے جیون تساں جیو. قافلہ ٹردا ویندا ہے, ٹردا ویندا ہے. ایک جات قافلہ پہلا شہر آیا اور انہاں دی پلاننگ گئی کہ مسلماناں دی آبادی تو نہیں لے کے وجنا, عیسائیاں یہودیاں دی آبادی وچوں قافلہ گزارنا ہے تاکہ مسلمان مستعل نہ ہو جاویں. ایک عیسائیاں دی بچی نو ماں پیا دیے, جا تیرا بھائی آمان والے انہاں واسطے کنویں تو پانی بھر لیا. انہیں میں گھڑا چایا. اے انہوں کیا دے ہو جی, بچیاں رکھ دیا گھڑا ڈھاکا دے ہو نا. میرے بچے سنتے بیٹھے ہو نا. گھڑا ڈھاکتے چایا. اے چاہ کے نا اے بچی باہر آئی. جلے دروازے تے میرے پتر حافظ صاحب پہنچی ہے نا, انہیں کیا ویکھیا, وہ رنگیلے بھڑکیلے کپڑے. جڑے سمجھ گئے ہو, رنگیلے بھڑکیلے کپڑے. انہاں کہ اچھا کوئی شادی ہوئے گی, چلو میں دولہا تا ویکھاں ہی ویکھاں. اینا پیارے بچیاں نو بڑا شوق ہوندا ہے دولہا ویکھن دا, بڑا شوق ہوندا ہے. وال سوچ دیاں میرا بھائی بھی دولہا بنے گا, والو دی بھی شادی ہوئے گی, اللہ تواڈے آنسو قبول کرے. ایویں چاہ کے نہ کھڑیے. اچانک ڈھول بجاون والے رنگیلے بھڑکیلے کپڑے پاون والے اگے چل کے روک گئے. پیچھے دولہا تا نظر نہیں آیا, علی اکبر دا سر نظر آیا. واہ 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 واہ.
علی اکبر دا حوصلے نال ہزار علی اکبر دا سر نظر آیا علی اکبر دا سر نظر آیا ریاست تیرے مجمع دی کیا بات ہے آج رب دی رحمت پھرو کے وسدی پئی ہے یقین منو جڑے ویلے علی اکبر دا سر ویکھیا ہے ہولے ہولے آدھی ہے بے موسمہ ماریا گیا ہے یہ دی تا شادی دی عمر ہے وال اکبر نو ویکھیا وال قاسم دا سر ویکھیا والا دیئے تا کوئی سیڑھی آلہ لگدا ہے والی میں ویدی گئی ہے اگلا جملہ برداشت کرائے والے کو سار ویکھیا میرے غازی عباس دا آدھی ہے کوئی بے بسی وچ مارے آگیا یہ جے بندے یہ حوصلے نال یہ جے بندے نیزے تے نہیں آندے وال ویدی گئی ہے اور اللہ کرے میری ماما بیٹیاں نہ سنن ہتھوں بہتر ہے یہ جملہ انہاں دی برداشت باہر ہے تسا برداشت نہیں کر سکنا انہیں وال ویکھیا ایک بچہ ہے جدی عمر 6 ماہ اندے گنگریالے وال ہیں پیارے پیارے لب ہیں اور انہیں لبا وچوں دودھ نکل رہی میں صدقے یہی جگہ سنو دل نال تے اکھاں وچوں ہنج نہ آوے سنو دل نال تے تیرا دل نہ روے میں کوئی اپنے پیو دادے دا ذکر کر رہا نبی دی آل جے دین بچایا انہیں دا ذکر کر رہا میرے پیارے بچوں نے انہیں ویکھیا نا ہائی عیسائیاں دی بچی عمر دی 7.5 سال ہی قافلے نو ٹردا ویکھیا بس او دا گھڑا ڈگ پیا او بے ہوش ہو گئی قافلہ اگے چلیا گیا رشتہ داروں دے انہوں چاہ کے گھر لے گئے 3 دن بچی بے ہوش رہی ہے بڑے بڑے حکیمہ ہودا علاج کیتا مگر ہوش نہ آیا کہیں نو تکلیف سمجھ نہ آئی کہیں آکھا مرگی ہے کہیں آکھا دل دا دورہ ہے کہیں آکھا کوئی زہریلی شے سے بچی نو ڈھنگ مار گئی ہے او بھائی آصف انور اچانک 4 دن بعد بچی اٹھ کے بہ گئی پہلا جملہ نکلا ہے کتھے آئے او بھیڑ تے کتھے آئے بھیرا میں اٹھی نا کتھے ہے بھیڑ تے کتھے ہے بھیرو بیٹی نہیں تھا ماں نہیں تھا انہیں پیا کدے میں نہیں ہے اب تینو تکلیف کیا ہے تینو مل گئی ہے بچی دے اکھاں وچوں موٹے موٹے ہنجو نکلے اماں ہرگز نہیں تینو دل دا دورہ پیا اماں ہرگز نہیں انہیں کہ تینو وال کئی موزی جانور ڈگ ماری ہے وہ کہ اماں ہرگز نہیں تو انہیں کہ دسانا روزانہ پانی بھرن وے نہیں ہاوے ٹائم تے آنی ہمیں ہون تینو ہویا کیا میں صدقے ہو جاواں اس مائی نے آکھے اماں نہ پوچھ وہ کہ نہیں دساں بی بی آدھی نہ پوچھ غلام رسول جڑے ویلے آکھی آئے نہ پوچھ وہ کہ نہیں دساں میں ماوانو دھیری دے بڑے فکر ہونے 8-7 سال دیئے جوان ہو جاسے دساں تینو ہویا کیا ہے انہیں آکھے اماں ساگا وچوں ایک ساگ ڈٹھی اللہ اللہ آفرین ہے بھائی ساگا وچوں ایک ساگ ڈٹھی او ساگ تے بال سویرے اور تو پوچھنا اماں اندے دیکھن کیتے ایک چھوٹی جھئی تصویر سونڈالا بیٹا ویکھ میں ڈھٹو پڑھ رہا یا اتو پڑھ رہا تانو بڑے پتے لگ دل کیمرہ مین بچہ روزی بھی کرو سیدہ دے ذکر بھی سنو بی بی آدھی ساگا وچوں ایک ساگ ڈٹھی او ساگ تے بال سویرے او تو پوچھنا اماں اندے دیکھن کیتے ایک چھوٹی جھئی تصویر اے بیاں مواں تو
جدا لہوہا اودے منہ تو وہدا کھیرے اودے منہ تو وہدا کھیرے اودے منہ کو دیکھ کے روندی ہے میرے سن دی ایک ہمشیرے اما ایک بی بی آئی جدا ویر بڑا پیارا اور ٹر دی آئی ویر دا مووے دی آئی ایہا گل عارفان دے سلطان کی دی آئی فرمے دے ہن جے کر دین علم وچ ہوندا جے کر جن میں پڑھدا جے کر دین یار جنت دا ماحول بن گیا قرآن کی قسم ہے جے کر دین علم وچ ہوندا سارے نیزے کیوں چڑھ دے 18,000 عالم ہیں اگے حسین دے مردے جے کر من دے بیعت رسولی او پانی کیوں بند کر دے قربان اناتے میں حضرت باہو جڑے سر قربانی کر دے اللہ تاڑی حیاتی کرے کافلہ ٹردہ ویندہ ہے تھک تو نہیں گئے بولو کافلہ وقت بولو کافلہ ایک جگہ آئی اللہ تے ایک ماڑی ہے وڈی ساری اج کوٹھی انہوں آکھو بلڈنگ آکھو اس زمانے انہوں ماڑی آدے ہن اس ماڑی وچ ایک مستور راندی ہے جڑی جوانی وچ بیوہ ہوئی لیکن ہئی زہرہ دی کنیز اچھا میرا دل ہے اس جملے تو سبحان اللہ نہیں آکھنی میں وقت شروع ہو جامنا ہے مگر تو بول دے ہی چنگا بیٹھے ہوئے اس ماڑی وچ ایک بیوہ مستور ہے وہ کنیز ہے زہرہ دی او دی عادت ہے جی میں سائیں سخی ہوں میں نوکر بھی ہوں سخی ہونے نا تو ویکیانی بہلول جو ہا چوکے چبائے کے جنتاں دے دینا سائیں جو سخی نوکر ہی سخی اچھا او دی عادت ہے اسامہ او ویدی ہے تو کافلہ آ رہی ہوئے نوال دل دلو دی روٹی پکا کے نا کافلہ آلنو روٹی دے دی او ایویں لتھی ویکھا کافلہ آ رہا ہے انہیں جلدی جلدی 4 روٹیاں تیار کی دیا سالن پکایا بھائی ہے توجہ میں واپسی پڑھ رہا نا روٹی چاہی چند روٹیاں کچھ سالن پانی دا پیالہ خیمے تو اپنے ماڑی تو باہر آئی جڑا مدہ مکان ہا بلند بالا ہوتے تو باہر آئی شمر تو پوچھ دیئے سالارے کافلہ توڑے وچو کوئی ایسا ہے جائیں روٹی کھامنی ہوئے انہیں آکے جڑے سارے مرد جا رہے ہیں ایتا دن نے 4 دفعہ کھانن مگر جڑے 64 مستورہ آ رہی ہیں اے روٹی انہوں دے بھی یہ صحیح تا ہے منہ کرو دے کر لیں دیا تو اگر دے میں تو دے ساڑی اجازت ہے اور جناب مائی اگاں آگی شوکت بیٹا جلے اگاں آئی ہے نا سب تو پہلے ایک مستور انہوں نظر آئی ہے او دا قد تھوڑا جی اندراز ہا وال سفید ہن عمر دی 80 سال ہے آکھن لگی مائی بڑھڑی لگ دی ہیں روٹی کھا لے اور مائی آدھی ہے میں روٹی کھا کے کیا کرنی ہے میرا کیڑا کربلا وچ نقصان ہو گیا ہے نہ میرا پتر ہا کربلا وچ نہ میرا بیراہا نہ میرا گھر دوارسا انہاں کے تو کتھو دیئے بی بی آدھی ہے حامی تحبش دی بطول نکرانی جا بنایا حسین میں نو ماں سدین دہا سمجھ آدھی بی بی ایک دفعہ سبحان اللہ کچھ آکھ دے میں سمجھ رہے ہیں کہ محفل ڈائریکٹ لائیو جا رہی ہے کربلا میں قربان ہو جاؤں ہوا دی جی ماشاءاللہ ہوا دی تو کھا لے بی بی آدھی میرا نقصان زیادہ نہیں ہویا ہاں البتہ تینوں مشورہ دینی ہیں جیڑی میرے پیچھو آن دی پئی ہے نا
ਇਹਦਾ ਇੱਕੋ ਹੀ ਪੁੱਤਰ ਹਾ ਤੈਂ ਵੇਖਿਆ ਨਾ ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਨਬੀ ਨਾਲ ਮਿਲਦੀ ਹੈ ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਨਬੀ ਨਾਲ ਮਿਲਦੀ ਹੈ 18 ਸਾਲ ਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਹਾ ਉਹਦੀ ਮਾਂ ਹੈ ਇਹਨੂੰ ਰੋਟੀ ਚ ਦੇ ਚਲੋ ਇਹ ਖਾ ਲੈ ਸੀ ਬੀਬੀ ਭਾਈਜਾਨ ਕਰੀਬ ਗਈ ਹੈ ਆਦੀ लैला तेरे पुत्र दा बड़ा अरमान है ए तू रोटी खा ले पानी पी ले बीबी आदी नहीं मेरी खैर है और तेरे हंजुमा तो खिताब था कुर्बान कर देवा और मामा जा तरबियत है जाओ मामा तुहाडा जीनो होवन ता पैर चुम लवाए कुरान दी कसम है मां अली अकबर दी आदी है मेरी खैर है जड़ी मेरे पिछो आंदी पई है ना मैं तो 10 मुहर्रम नु बेवा होई हां ए जवानी विच बेवा होई आई एदा इक्को ही हा ते ओदी शक्ल साडे अली नाल मिलदी है मेरे अकबर दी पूरी लाश आई है ओदी लाश दी आई ओदे गोल फुल इकट्ठे होके आए क्या ज़हीन मजमा आज मेरे सामने बैठा मैं तो अपनी किस्मत ते मुकद्दर ते नाज कर रहा गुलाम रसूल तेरे हजवान दी कसम यकीन मनो ओ आदिए इनु दे दे बीबी करीब आ गई है कासिम दी अम्मा तू ले ले ना पानी ते रोटी बीबी आदिए मेरी खैर है मेरा ता जवान पुत्र हा उन्हें जोड़ा भी खुद पाया घोड़े ते भी खुद बैठा हा मेरे पिछो जेड़ी आंदी पई है ना एदा इक्को ही 6 माह दा ना बोली बोल सकदा क्या बात है तुम्हारी जी माशाअल्लाह जी ना बोली बोल सकदा ना वर्दी पा सकदा उन दे दे बीबी करीब गई आदि रुबाब बीबी रुबाब तू ले ले बीबी आदि है जदे 6 महीने दे प्यासे कुछ वंजन उन्हां कोई पानी चंगा लगदा है उन्हें आके चाहूं तू इंच करना वाल तू इंच करना कोई मशवरा दे बीबी आदि है भाई बहुत तवज्जो तुहाडे समात नु सलाम है फिर के आले बीबी आदि है मेरी खैर है जड़ी मेरे पिछो आंदी पई है ना एदा नुकसान ही बड़ा डाटा होया है एदे 9 भिराहानी 9 दे 9 कुस गए 6 भतीजे दे कुस गए एदी जोड़ी कुस गई है ए अली दी धी है नबी दी नवासी है सानी ज़हरा है आलमा है फाजला है कारिया है सादका है जेड़ा लकब देवे लकब छोटा है एदा शान ज्यादा है अल्लाह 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 मैं सदके होवा बीबी करीब होके आदि है अच्छा इन करना हुन अली दी बेटी बीबी आदि है जी आके तू पानी भी पी ले रोटी भी खा ले अजर मैं किवें पढ़ा बीबी आदि पानी जदन मैं वेदियां मैनू अपना मास्की याद आवेंदा है अल्लाह मैनू अपना मास्की याद आवेंदा है मैं जड़े वेले खाना वेखा मैनू 6 माह दा भतीजा असगर याद आवेंदा है ओए मावा रोटी नहीं खांदियां जिन्हां दे पुत्र बन जावे आज ने लाशा सामने मैंने रोटी खानी है बीबी आदि मेरे सामने दे दे ते सवार मैं रोटी खावा उन्हें आख्या मैं कनीज दी नुकरानी आ मैनू खाली ना वाला खा ले बीबी आदि अच्छा ते मेरी अम्मा दा नाल है तो तेनू तरीका मैं दसनी आ मेरे पीछे तेनू कोई नजर आ रहा है उन्हें क्या हाँ एक बच्ची है फरमाया बच्ची नहीं भी है बतूल दी पोती है इनू सीधी गल कर इनू आख बतूल दा वास्ता ही रोटी ले ले जदन बतूल दा नाल ऐसे इनू दादी नाल बड़ा प्यार है ए रोटी ले लवेगी बीबी करीब आई आदि है बच्ची ए बीबी आदि है जी आके तेनू बतूल दा ना है रोटी तो कबूल कर बतूल दा ना आया बीबी सकीना पाक दे हाथ वधे क्या बात है थोड़ी क्या बात है इवें हत्था ते रोटी आई बीबी आदि है रोटी आ गई ओ मई आदि है चलो शुक्र है ने कबूल तो कर ली है ना मैं नाज तक करे सा के अली दी पोती मेरे को रोटी तो कबूल की आई ओ आदि है मैं वेखी है बच्ची ने रोटी दे टुकड़े कीते जितना बच्चे 32 33 करबला तो चले हैं ना हुण तुहाडे विचों हाली 2 बंदे या 3 समझण हाली नहीं समझे ओ बच्चे जिन्हां दे करबला विच बाबे मारे गए हन ते यतीम होके जा रहे हन बीबी उन्हां नूं वेखिया जितना ओ हन बीबी ने उतना टुकड़े कीते रोटी दे छोटे छोटे सालन चा के खिचड़ी चा बनाइए पानी नाल च रखिया है सारे नूं आ दिया जल्दी आओ
میں صدقے او میری باوا تواڈے بچڑے جیون او میں قریشی خوش ہو کے جا رہا کہ چلو میرے کول واپسی دا کئی چج دی سن لئی ہے نا قرآن دی قسم ہے اس مائیا دی میں ویکھی ہے اس بچی نے کیتا کیا ہے سارے یتیماں نو سامنے تا ملایا وادیاں میں ویدی رہ گئیاں جتنا یتیمن سارے دے قریب گئیے ہر کئی نو نیوالا دے کے آدیے تیرے باپے دا بڑا ارمان قبول کر اے بچہ تیرے چاچے دا بڑا ارمان قبول کر اور جنہیں شادی وچ بڑھیاں عورتاں کھانے عورتاں ویر تقسیم کر دیا ہے وہ آدیے میں ویدی رہ گئیاں ٹکڑے دو بچے تے مایا کہ چلو ایک بچہ ہے ایک تا آپ کھاسی رومانا میرا ویرا وہ آدیے دوئے ٹکڑے بچی اس بچے دے منہ وچ رکھن پانی دے کے ہاتھ چھنڈے کے آدیے میرا اللہ میں راضی میں اس بچی او آدیے میں اس بچی کول پوچھی آئے ایک ٹکڑا تا کھا لویا او آدیے زہرا دی کنی دے تینوں نہیں پتا میری دادی تین نفلی روزے رکھے حل افطاری دے ویلے ایک دن مسکین آیا ہا دوسرے دن یتیم آیا ہا تیسرے دن قیدی آیا ہا کہ اللہ فرمایا ہا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا بایو دی پوتریاں او بھی یتیم ہن تے اے بھی یتیم او بھی مسکین ہن تے اے بھی مسکین او بھی ایک قیدی ہاں اے سارے بچے قیدی کوئی گل نہیں میں راضیاں قافلہ چلدا جا رہا ہے ایک منزل میرا دلے ہور پڑ دیوا اے جا 38 منزل آنے دے واسطے 10-12 جلسے اومن تک کم بڑھدا ہے میں تبرک دے کے تانوں جا رہا اس راز سے واقف ہے زمانے والے زندہ ہے محمد کے گھرانے والے کچھ مٹ گئے کچھ مٹتے ہیں شبیر تیرا نام مٹانے والے آپ سبحان اللہ راضی بیٹھے ہو میری انتظامیہ بھی راضی ہے بولو سارے ہاتھ چاہ کے نعرہ حیدری حیدری اے خالق نے ودھایا لکھیا میں ہے اور میں مدینے وچ بی بی زہرا دی قبر دے سامنے بہ کے 4 لینا لکھیا ہن میرا دل نے میں روندے ہوئے بچیاں نو سنا دیواں خالق نے ودھایا بہشان فاطمہ دا خالق نے چک بھٹی والے بھی پڑھن محمود پور والے پڑھن سارے پڑھن خالق نے ودھایا بہشان فاطمہ دا سرور نے نسایا جہان فاطمہ دا سرور نے جہان ایک تو نہیں پورے 11 بیٹے انہیں امام ایک تو نہیں پورے 11 بیٹے انہیں امام عرشی تے فرشی سارے کر دے اکو سلام سنی بھلا نہیں سکدا احسان فاطمہ دا سنی ہاں احسان تھوڑے بچے جیون بھائی سنی بھولا نہیں سکدا احسان اے حشر دا غم سکو کرن فضولے زامن ساڑی سین بطولے جہنم نہیں ونجنائے پکا یقینے ساڑا محافظ پاک رسولے سنی بھولا نہیں سکدا
सुनने भोला नहीं सकदा एहसान सारे महवल वेखो सुनने भोला नहीं सकदा बतूल का देख रहा कोई कर रहे तो भावे ना करे सुनने भोला नहीं सकदा हाँ एहसान फातिमा दा सुनने ये सुनने भोला नहीं सकदा एहसान ओ मियां की ने पढ़ा कर बल दे विच भी बेटे ईंदे भी कुहाए गए कर बल दे विच भी बेटे ईंदे भी कुहाए गए 6 माह दे पेतरे ते ओए तीर भी चले गए 6 माह दे पेतरे ते ओए तीर भी चले गए कर कोई नहीं पूरा सकता नुकसान फातिमा कर कोई नहीं एक मंजिल हो सुन लो राजी है मेरी इंतजामिया मेरा अल्लाह तू ही राजी रह जावी मेरी सैन ही राजी रहे मेरी बच्चियां भी राजी रहे मैं क्या दा पिया काफला टुरदा वेंदा है कुरान पढ़दा वेंदा है मेरे बच्चों काफला टुरदा वेंदा है कुरान पढ़दा वेंदा है वत आखरे काफला टुरदा वेंदा है तुसा लफ्ज नहीं वे समझ रहे कुरान पढ़दा वेंदा है कैसा है अहले बैत दा ताल्लुक कुरान नाल तुहाडे वास्ते शाह लाजमी है अहले बैत शाह दी बजाय कुरान लाजमी समझदे हैं टुरदियां टुरदियां एक जगह ऐसी आई तंग गली और तुहानू मैं पहले दसाया है ये आदत होंदी है मसलन 2 काउंसलर इस बस्ती दियां ने एक जित गया एक हार गया जेड़ा जित गया ना ओदे हामिया ने क्या कीता है उठाई नारे ज्यादा लैन जिथे बंदे ज्यादा हन एक कमीना शिमेर क्या करेंदा हा उठाई नारे लेंदा हा अचानक गुलाम रसूल गल बहुत लाजमी है अल्लाह तेनू सिहत वाली जिंदगी देवे एक इवें काफला वेंदा पे है ते उस गली विच मेरे बच्चों एक छोटी जही बच्ची है एक छोटी जही एक काफरां दी नहीं मुसलमानां दी बच्ची है ते ठीकरियां नाल खेड रही है ये बच्चियां खेडदे ना छोटियां मामा ने खबरदार बाहर ना जावी और जे मां बाहर तक ता जान देना अग्गा मैं कहना वैसा अपने दरवाजे दे सामने हट से खेडदी बैठी है ठीकरियां नाल ओ मिट्टी दे ठीकरियां नाल ते अचानक काफला गुजरिया इन्हें वेखिया दी अच्छा अच्छा आज कोई आज ढोल बज रहे हैं रंगीले भड़कीले कपड़े हैं आज तो शादी हो सी दूल्हा बड़ा हसीन हो सी तो दूल्हा नजर क्या मना पाका दिसन वेदी जदन अली असगर दा सर वेखिया है ते तल्ले वेखिया है ओदी भेण नु भेण दी क्या हालत है उसामा बंदे 2 हांसू वहा के अपने आप नु चैंपियन समझदन इतना दिल रोंदन उन्हें क्या वेख्या बच्ची दे रो रो के अखी लाल हैं लब खुश्क हैं कपड़े मैले कुचेले पैरों में जुती नहीं उन्हें वेखिया उन्हें पता लग गया ओ भीरा है ए भेण है शाबाश जेड़े खड़े हो मालिक तुहाडियां हयातियां बुलंद फरमावे मेरे तो दूर हो ज़हरा बतूल दे पुत्र तो दूर नहीं हो ए मोहब्बत है इन कोई नहीं खड़दा ए मजमा अजीब है मैं कुर्बान हो जावा माशाअल्लाह तो सब बड़ा समझदार सुनते बैठे हुए जेड़े वेले उन्हें वेखिया कि ए भेण है ओ भीरा है ते बच्चियां दी आदत होंदी है बच्ची भावे तारडां दी होवे भावे भट्टियां दी होवे भावे दी होवे बच्ची बच्ची है बच्ची अंदर गई ते क्या दिए मां मुसल्ले ते बैठी है कुरान पढ़दी बैठी है ए बच्ची मां दा मुंडा हला के दी अम्मा अम्मा कुरान दी तिलावत रोक घर दी छत ते चढ़ के वेख वहां के क्या वेखा फरमाया बड़े बड़े कैदी वेखी उसनी आज मेरी उम्र दी एक कैदन वेख अल्लाहु अकबर वहां के क्या आख रही है कि कैदन वेख
وہ آ کے بیٹی تینوں حیا نہیں آندا میرے نال گل کردی ہے؟ تینوں نہیں پتا کہ میں گھر دی چھت تے کدی نہیں چڑھی؟ تینوں نہیں پتا میں کنیز دی نکرانی ہاں؟ کتنا درد ہے اس جملے وچ۔ تینوں نہیں پتا میں زہرا دی کنیز ہاں؟ تو مینوں آکھ رہی ہے میں تا پردے دار ہوں کہ اماں مہربانی کر ہوں کون دسے کہ جدی تو کنیز ہمیں اجو دی پوتری تیرے دروازے تے آئی کھڑی ہے۔ اللہ اماں جلدی کر میری مان وقت اچھا میں چھاتے نہیں چڑھ دی میں سیڑھیے تے چڑھ سا اور 3 یا 4 سیڑھیے تے چڑھی وہ دی اماں او ویک جڑے ویلے اس مائی نے ویکھیا اوہا بچی میرے بچوں لب خشک اکھی لال پیرا میں جتی نہیں کپڑے میلے کچھلے غریب تو غریب گھر بھی ہوئے پھرو کے دا ماں نو سمجھ آوے دیئے رات نو ایک روٹی بٹ جاوے انہوں پتا ہوں دے ضائع نہیں کرنی سویرے کم ماسی پانی لا کے گرم کر کے ناشتہ تیار کر لسوں غریب تو غریب گھر بھی ہوئے جنہوں اس مائی نے ویکھیا نا بچی دا چہرہ ہولے ہولے آدھی ہو رہا آکھیا تو تے ٹھیک ہے مگر دے لب دسیں دے پین ایک کافی دیوانہ دی بکھی ہے جلدی کر روٹی چاوا او اگے ڈانڈ پائی کھڑا ہے سو رو جت گئے بی بی پاک ان کنہ نال سن رہی ہے بچی روٹی لے کے آ گئی اگلا جملہ میں کی میں پڑھا جلے روٹی لے کے آئیے نا تے بچی آدھی اماں روٹی بڑی سخت ہے بچی بڑی نرم نازک ہے کوئی بڑے خاندان بھی لگ دی ہے انہیں کہتا یہ جی روٹی کھا دی نہ ہو سی انج کرنا اماں کوئی سالن ہوا کہ سالن تا نہیں ہے چلو 7-8 کھجوراں پہیا ہیں جڑا تیرے بابے نے بچا رکھی ہیں او چاوا بچی بھج کے گئی او کھجورا چاہ کے تلے روٹی آؤ حسن دی گل لے ترال کے ہس دے ہیں جڑے ویلے اے ایویں تلے روٹی اتے کھجور رکھیے بچی ماں نو دی اماں گل یاد آ گئی ہے اور بی بی پاک سن دی کھڑی ہے گلی وچ گل یاد آ گئی ہے اماں تا ایک میرے واسطے جوڑا رکھیا ہوا ہے تے آدھی ہمیں تیرے نا دا میں صدقہ کٹنا ہے کوئی فقیرنی آ گئی تو میں دے سا اے فقیرنی آئی اے سوال نہیں انہوں دے دے صدقہ ہون بی بی پاک میں ویکھی بی بی میں سنی کھڑی ہے تیرا میرا کڑا نقصان ہویا ہے نہ نمازہ پڑھ دیو نہ روزے رکھ دیو نہ زکاة دے دیو بیسا کر دیو بیسا کری جاؤ مسیطہ دے نیڑے نیوے میں نتوانا کیڑا خرچہ ہویا ہے دین اسلام تے قرآن دی قسم بچی آگے اماں فقیرنی ہے اس سے وڈی فقیرنی کوئی نہیں ہوئے گی جلدی کر دے واسطے جوڑا چاہوا بچی آگے جلدی کر چل تو چاہوا مائی گئی چاہ کے لے آئی اور تلے ہے جوڑا آؤ ساما حسن دی گال لیتا انہاں نواک حسن کٹ کے مار نگر ہے حسن دی گال ایک جلسہ کرا کے اپنے آپنو وڈا سے کے رسول نہیں اکھوانا مطر سویرے آکھو ہم نے بڑا جلسہ کرایا اگر رب راضی تا زہرہ دا بابا راضی ہے اور راضی تا والسہ نے ہوتے اللہ دی رحمت ہے یقین منو اللہ تو نے روزی رزق برکت باوے انہیں ایویں کیتا اور جوڑا چاہ کے آ گئی تے صدقے دا دیون دا طریقہ کیا ہے کسی اپنے عالم تو پوچھ لوائے تلے صدقہ تلے انہیں جوڑا رکھیا اتے روٹی اتے کھجور اب یہ جلدی آ بچی تیرے سر تو میں بتاواں تا صحیح نا اور بی بی سکینہ پاک دی دکھڑی 7 دفعہ بتا کے جدن اے مئی صاحبہ علی دی پوتی دوئی میں سکڑن پئیے بی بی آدھی خبردار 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 میں زکاة علی نہیں میں صلاة علی میں زکاة علی نہیں میں صلاة علی میں زکاة علی نہیں میں نو صدقہ نہ دے صدقہ میل خدا ہے میں تطہیر علی اور میں صدقے ہو جاواں مئی اتھائی اینے صدقہ اتھائی چرکھیا آدھیے بچی تو کون ہے بی بی دی چیخ نکلی آدھی آنا بنت الحسین میں حسین دی دھیا میں حسین دی بیٹیا بچی
سچی یہ گل کیتی ہے او سیڑھی تو تلے لتھی ہے ہاتھ بن کے آدھی ہے کیڑا حسین او آدھی ہے او مدینے والا حسین جنت دا سردار حسین اور روٹی تلے رکھ کے آدھی ہے کتھے ہے تیرا بابا اے کیڑا حال بنایا اے بی بی آدھی ہے دین نانے دا بچ گیا قرآن بچ گیا قرآن بھی بچا کے دین بچا کے میں وطن ویندی پئیاں رب جانے بابے دا نانا مصطفیٰ جانے اللہ تعالیٰ سلامت رکھے اللہ تعالیٰ آباد رکھے راضی ہو میری نوکری تے اللہ انتظامیہ نو زمانے دے دکھاں تو محفوظ فرماوے عقیدہ بھی اپنا پختہ رکھو اور انہاں نال پیار بھی ان کرو جنہیں کریں دے بیٹھے ہو دو شیر واسطے میرا نعت خان ہے غلام رسول چلو ادھی جاتے میں چا پڑھتا تو سارے خدمت ضرور کرو گے غریب ہے آنسو بہا رہے ہو اللہ ہی نصیحت دے وے باقی میری یہ سی ڈی بڑی مشہور ہے دی وجہ نال 24-25 رافضی جڑے ہیں نا جی وہ بندے دے پودر بن گئے ٹھیک ہے نا جی اور اے سی ڈی دی وجہ یہ ہے کہ میں نبی دا ذکر کیتا منڈی بہاؤدین بار موسے وچ تے او مسجد دی دیواراں رو پئیاں ہن تے اتھاں جڑا ہے نا جی یہ منظر بنیا ہا او دل کرے تا چند ایک سیڈیاں ہیں شوکت ہاشمی کو لے لے سو دو شعر میں پڑھنا غلام رسولی دیا جا اپیل میں کیتی ہے اور خدمت تیری یہ کرے سن نہیں تا راضی دے جامی اللہ پاک رحمان ہے رحیم ایک نعرہ سناؤ نعرہ تکبیر جی سارے نعرہ سناؤ لطف والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری زندہ لحم کا لحمی شان زندہ لحم کا لحمی شان سوڑے مدنی دا فرمان ساڈا تا ایمان علی مولا سارے پڑھ لو علی مولا علی مولا جی ماشاءاللہ مہربانی میرا بچہ علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا سارے پڑھو علی مولا علی مولا علی مولا علی مولا جندی نظر کرم اکثیر جندی نظر کرم اکثیر دیتا مرحب نو سونے چیرے ساڈا تا او پیرے علی مولا تھوڑے بچے جیون بھائی علی مولا سارے ہاتھ چاکے نعرہ حیدری علی مولا علی مولا علی مولا زندہ بیت اللہ بھی جم ہے زندہ بیت اللہ بھی جم ہے سارے ولیات او دا قدم ہے رب دی قسم ہے علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا جڑا بنیا ہے در صفدر ہے اکو سبحان اللہ ہاں جڑا بنیا ہے در صفدر ہے تے صحابہ دا دل بر ہے ساڈا دل بر ہے علی مولا علی مولا اور سارے اٹھی کے مصطفیٰ جانے رہا
اور جڑے دور دراز تو ہیں میرا اللہ انہاں دی آمد بھی قبول و منظور فرما ساڑے محمود پور تو بھائی اسامہ دے والد گرامی آئے ہوئے اور ہور بھی ساتھی ہیں میرا اللہ انہیں سارے دی آمد نو قبول و منظور فرما یا اللہ سارے نہ مشکلات آسان فرما یا اللہ چک بٹی تو جڑے ہیں اور جڑے اتھو آئین جی تو میں گیا نہیں ہاں میں نے پتہ نہیں ہے میرا اللہ تو خوب جاندہ ہیں اس یک بستہ ٹھنڈے ماحول تا بندے اپنی چادرہ تو بھی ہاتھ باہر نکڑ دے تے سفر کر کے آئے ہوئے میرا اللہ بطول دے قدمہ دی خاک دے صدقے ساڑی آمد نو قبول و منظور فرما ماما بیٹیاں دے پردے سلامت فرما اللہ مولانا محمد آصف صاحب دی عمر دراز فرما اللہ علماء حق سنت والجماعت دی عمر دراز فرما حضور قبلہ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ دی قبر انور تے رحمتہ فرما انہوں دے بھائی فدا حسین شاہ صاحب دی عمر دراز فرما بیٹیاں دی حیاتی دراز فرما پردے میں جتنا میرا ماما بیٹیاں ہیں میرا اللہ انہوں دے پردے سلامت فرما یا اللہ عالم اسلام دی خیر فرما اس ہمیں واسطے دعا کرو اللہ دی مشکل آسان فرماوے سارے نے دکھ در دور ہوئے میرا اللہ سارے نے اتے رحمتہ فرما اور میں اتو دے لوگاں کو یہ عرض کر کے ویسا خدا را مہربانی کر کے عقیدت رکھو ہر کسی نال ہر کئی نال عقیدت رکھو اور صحابہ نال بھی پیار رکھو نبی دی آل نال بھی ڈٹ کے پیار رکھو اور نبی نال محبت ہن میلاد آ رہا ہے اگلا مہینہ ربیع الاول شریف دا ہے جی میں اڑ سارے نواسے دے ذکر چ کٹھے ہو گئے ہو ایویں نبی دا ذکر بھی سارے کٹھے ہی کرنا ہے اللہ مہربانی فرما ساڈے اوتے رحمتہ فرما ماما بیٹیاں دے پردے سلامت فرما چودھری ریاست صاحب دا بہت زیادہ پارٹیسپیٹ ہے دعا کرو اللہ اس بچے نو آباد تے شاد فرماوے جڑے مہمان ہیں میرا اللہ انہیں دے اوتے رحمتہ فرماوے اے جڑے سانو جلال پور پٹیاں تو لے کے ہیں میرا اللہ انہیں دی محنت بھی قبول و منظور فرما دکھ در دور فرما آمین آمین برحمتک یا ارحم الراحمین میری طرفوں سارے علاقے نو اے پاک محفل مبارک زندگی باقی ملاقات باقی میں نو اجازت دے دیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اے تو سارے حضرات لنگر کھا